اتھے ایک میں فائدے دے طور دوتے ذکر کر دیواں کہ ایک صحابی نے اللہ دے پاک پیغمبر نے فرمایا حضرت معاذ نو کہ اے معاذ میں تینوں ایک نصیحت وصیت کرنا کہ تو جتھے بھی ہوے چاہے تنہائی دے اندر ہوے یا لوگاں دی محفل و مجلس دے اندر ہوے یا دن یا رات دے اندر ہوے ہمیشہ ڈر رکھتا کہندا رکھ اتق اللہ ہمیشہ خوف تے ڈر رکھتا ایک اللہ دا ڈر رکھ دوسری نصیحت اللہ دے پاک پیغمبر نے ایک کی تھی کہ جدوں بھی تیرے کولو کوئی برائی ہو جاوے جدوں بھی تیرے کولو غلط کام ہو جاوے اس تو بعد نیکی کر لا اچھا کام کر لا تے اللہ تیری برائی نو بھی مٹا دے سی تیسرے نمبر دوتے اللہ دے پاک پیغمبر نے فرمایا حضرت معاذ وخالق الناس لوگاں دے نال اچھے اخلاق دے نال پیش